من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدنی علما جس جگہ حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو جس جگہ حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھا نہیں ہوں تے جیڑی میرے حضور دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں ہوں تے جس نادیاں قسماں عرش تے رب کھاوے اس نا ورگا کوئی نا نہیں ہو تے چلو
چلیے کعبے دے ہیٹھ بئیے او جس چھاور گی کوئی چھاں نہیں ہو۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر اعلیٰ اور بالا واسطے ہے۔ بے شمار لا تعداد درود و سلام امام کائنات امام المجاہدین امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہے۔ عزیز ساتھیوں بزرگوں، اللہ تعالیٰ دا نہایت ہی شکر اور عمدہ فضل ہے کہ جن دی توفیق خاص نال اسی ایتھے جمعہ پڑھن واسطے آیا، میں پڑھان واسطے آیا۔ دعا کرو اللہ ساڈا ایتھے چند منٹاں دا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ امام ترمذی رحمت اللہ علیہ نے جامع ترمذی دے اندر ایک روایت بیان کی تھی، فرماندے نے الدعاء روح العبادہ، کہ جڑی دعا ہے نا وہ عبادت دی روح ہے۔ اور دوسری روایت فرماندے نے الدعاء مخ العبادہ، جڑی دعا ہے نا وہ عبادت دا مغز ہے۔ ہون ان دی تائید دے اندر اللہ تعالیٰ نے قرآن پاک اندر فرمایا ادعونی استجب لکم، اے میرے بندو میرے کولو دعا منگیا کرو۔ جدو تسی میرے کولو دعا منگو گے نا میں صرف تانوں عطا ہی نہیں کرانگا بلکہ تواڈیاں گلاں دا جواب بھی دیاں گا۔ جو تسی سوال کرو گے میں تواڈیاں گلاں دا جواب دیاں گا، میرے کولو منگو۔ اور فرمایا ان الذین یستکبرون عن عبادتی، جیڑے بندے دعا نہیں کر دے تکبر دے اندر آ جاندے، جناب دعا نہیں کر دے عبادت نہیں کر دے، وہ انجیے جنہوں وہ عبادت ہی نہیں کر دے۔ ویکھو نبی رحمت دو عالم پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اگر زندگی دا سیرت دا مطالعہ کریے نا تے نبی پاک علیہ السلام دی زندگی دا ایک ایک لمحہ دعا ہے۔ آپ نے دعا منگی کیویں؟ کھانا کھان تو پہلے دعا منگی، کھانا کھان تو بعد دعا پڑھی، واش روم دے اندر داخل ہون لگیاں دعا پڑھی، باہر نکلن دی دعا دسی، رات نو سون دی دعا دسی، سون تے بندہ ستا پہ کروٹ بدلنی ہے پھر بھی نبی صلی اللہ علیہ وسلم نے دعا دسی، دودھ پین دی دعا دسی۔ نبی پاک علیہ السلام نے صبح شام دے اذکار دسے، دعاواں دسیاں، یعنی نبی پاک علیہ السلام دا ایک ایک لمحہ جڑا ہے اللہ کولو مانگ دیاں ہی گزر گیا ہے، زندگی دا ایک ایک لمحہ دعا کر دیاں ہی گزر گیا ہے۔ اور ویکھو دین اسلام دے 5 ارکان نے، کنے پلا بولو 5 ارکان، اونا چو دوما تو علاوہ ایک ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، گواہی دینا اللہ ایک ہے اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی اور بندے نے، اور دوسرا ہے زکوٰۃ ادا کرنا۔ انہاں دوواں تو علاوہ جڑے 3 ارکان ہیں کینے وہ ساری دعا ہے۔ کیویں دعا ہے؟ اب ایک نماز پڑھنے نماز کیے ساری دعا ہے، بندہ جناب 2 سجدیاں دے درمیان اندر بیٹھا ہے پھر بھی دعا کر رہا ہے۔ اگر نماز شروع کیتی ہے اللہم باعد بینی و بین خطایا، پھر بھی نبی صلی اللہ علیہ وسلم نے پھر بھی اسی نماز دے اندر دعا کرنے۔ پھر اسی طریقے نال کوئی بندہ حج کرنے واسطے جاندا ہے، عمرہ کرنے واسطے جاندا ہے، حج تے عمرہ کیے اوتھے اسی دعا ہی کرنے، غلاف جناب کعبے دے غلاف نال چمڑ کر کے اسی دعا منگنے، صفا مروہ تے وہ سارا
سارا کیے او دعا ہے۔ اور تیسرے نمبر تے ارکان ہے رمضان دے روزے رکھنا، اور رمضان المبارک دے اندر اللہ نے سب تو زیادہ کی دسیا ہے بھی دعا کرو۔ سیدنا عائشہ رضی اللہ تعالی عنہا جیری رمضان المبارک دی اندر ایک رات ہے، آخری جناب لیلۃ القدر دی رات ہے، اس رات میں زیادہ کی کرنا چاہیے ہے؟ ماں جی عائشہ نے پوچھیا نبی پاک علیہ السلام کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر میں وہ رات پا لواں تے میں کی پڑھا؟ تے نبی سلم نے کیا یہ دعا پڑھیا کر، اللہم انکا تحب العفو فاعف عنی۔ نبی سلم نے دعا دسیے۔ میرے محترم بھائیو، دعا عبادت ہے۔ نبی پاک علیہ السلام تو ہن ویکھو قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے تقریباً سارے نبیاں دا ذکر فرمایا ہے، اور کسے دی جناب جوانی دا ذکر فرمایا ہے، کسے دے بڑھاپے دا ذکر فرمایا ہے، یعنی مختصر تعارف۔ لیکن اللہ تعالیٰ نے بالخصوص قرآن پاک اندر نبیاں دا او وقت جڑا رب کولو منگن دے، رب کولو دعا کیتی ہے، اللہ نے او بھی قرآن وچ بیان کیتا ہے۔ دعا کرو اللہ سانو رب کولو منگن دی توفیق عطا فرمائے۔ آئیے ذرا غور فرمانا، میری دعا ہے میں جو کچھ بیان کرا آج دے خطبہ جمعۃ المبارک دی اندر میں نبی سلم دیاں دعاواں بیان کرنیاں نے، نبی پاک نے کنہ کنہ نو دعاواں دیتیاں نے، اور اسی بھی دعاواں لے سکنے ہیں۔ آئیے ذرا غور فرمانا، میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت تانوں سارے سن سنا کے اندے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آوے درود نو پیار نال محبت نال گج کے پڑھ لو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات محترم، اللہ تعالیٰ نے جدو سیدنا آدم علیہ السلام نو جنت چو نکالیا، جنت چو زمین تے بھیجیا، اللہ اکبر، سیدنا آدم پیغمبر زمین تے آ رہے نے، اللہ فرماتے نے اے میرا آدم پیغمبر ہن تو جاندا پے زمین تے، جدو تسی زمین تے چلے جاؤ گے میں رب ہدایت نازل کر دیاں گا، تے جیڑا بندہ اس ہدایت نو مان لے گا میں دوبارہ پھر جنت وچ داخل کر دیاں گا۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم، سیدنا آدم پیغمبر دنیا تے آئے نے، اللہ تعالیٰ نے سب تو پہلا کیڑی ہدایت نازل کیتی ہے او دعا ہے۔ اللہ فرمایا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ جی اے میرے مولا کریم میں ظلم کر بیٹھا ماں، اللہ جی اے میرے اللہ اسی ظلم کیتے، ربنا ظلمنا انفسنا، اللہ اسی ظلم کیتے اپنی جانتے، کتے بھلا جانتے، جان کے کہ جانتے کیوں بھی جان کے کہ ایک ہندہ ہے جان کے او کردہ ہے جنہوں پتا ہوئے کہ میں اے غلطی کرانگا پہلے کی ہونا ہے تے بعد اندر کی ہونا ہے، تے جڑا بندہ جانتے کردہ ہے انہوں بچارے انہوں پتا نہیں ہوندہ غلطی کر بیندہ ہے بعد اندر انہوں صدا پہدنی پہی دیئے۔ ہون میں تو آڑے کو پوچھنا چاہنا حضرت آدم نے غلطی جان بجھ کے کیتی ہے کہ جانتے کیتی ہے؟ کیوں میں جانتے کیتی ہے نا؟ اللہ اکبر، جان بجھ کے نہیں کیتی۔ اللہ اکبر، حضرت آدم پیغمبران دینے اللہ ربنا ظلمنا انفسنا، اللہ سی ظلم کر لے اپنی جانتے۔ اے حضرت آدم پیغمبر نے دعا منگیے۔ ہن بیکھنا ایک اور نبی اللہ دے ابراہیم پیغمبر دعا مانگ دینے، فرمان دینے رب
ربی حبلی من الصالحین فبشرناہ بغلام حلیم، اللہ تو مینوں نیک بیٹا عطا کر دے اللہ جڑا بڑا ہو کر کے میرا دین دے کماں وچ معاون بن جاوے۔ اللہ اکبر۔ او آدم پیغمبر نے، ابراہیم پیغمبر نے، اللہ ہن حضرت یعقوب پیغمبر دعا مانگ دینے کی آدھنے فرمایا انما اشکو بسی و حزنی الاللہ۔ حضرت یعقوب پیغمبر بھی دعا مانگ رہنے اور حضرت یوسف پیغمبر بھی دعا مانگ دینے کی آدھنے فرما دینے ربی قد آتیتنی من الملکی و علمتنی من تاویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ۔ اے یوسف پیغمبر نے ہن ویکھنا حضرت یونس پیغمبر مچھلی دے پیٹ وچ مانگ دینے دعا کیاں دینے فرما دینے لا الہ الا انت سبحانکا انی کنت من الظالمین۔ اللہ ہر نبی دعا مانگدا پیا ہے۔ اللہ اکبر۔ دیکھنا اے تے نبیاں دی گل ہے، اللہ دے قرآن وچ لکھیا ہے شیطان بھی دعا مانگدا پیا ہے۔ کیندے کرو اللہ کولو دعا مانگدا، کیڈی عجیب گل ہے۔ شیطان بھی رب کولو دعا مانگدا پیا ہے، باقیاں نو لایا کسے نو آندا تو ٹالیاں لے کولو مانگ لے، تو ایتھوں مانگ لے، تو فلان قبر تو مانگ لے، لوکاں نو ہور پاسے لایا ہے تے آپ کندے کولو مانگدا پیا ہے؟ بولو آپ اللہ کو لو مانگدا تے لوکاں نو ہور پاسے لائی پھردا ہے۔ اللہ اکبر۔ اللہ شیطان آندا رب انذرنی الی یوم یبعثون۔ اللہ اکبر۔ شیطان بھی رب کو لو مانگدا پیا ہے۔ اللہ میں نا ایک گل سوچ کے جمعہ خطبہ شروع کیتا کہ دیکھو حضرت آدم پیغمبر رب کو لو دعا منگن اللہ قبول کر دینے، حضرت ابراہیم پیغمبر دعا منگن اللہ قبول کر دینے، حضرت نوح پیغمبر دعا منگن اللہ قبول کر دینے، حضرت یعقوب پیغمبر دعا منگن اللہ قبول کر دینے، شیطان دعا منگے اللہ قبول کر دینے۔ تے جے دو جہانہ دا سردار پیغمبر دعا منگے، جے نبی پاک دعا منگن، جے آمینہ دا لال دعا منگے تے رب قبول کرے گا کہ نہیں کرے گا؟ کیوں بھی کرے گا نا۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ خود کہہ رہا ہے، فرمایا میرا محبوب پیغمبر وَسَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ۔ اے میرا پیغمبر میرے کلو دعا منگیا کرو نا، اللہ اپنی امت واسے دعا منگیا کرو نا۔ اللہ جی کی ہوئے گا؟ فرمایا دعا کرنا تیرا کم میں، تیری امت دے گناہگاراں نو معاف کرنا میرا کم میں۔ اللہ اکبر۔ اللہ دے قرآن دا دوسرا مقام سننا میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرمایا وَمَا أَرْسَلْنَا مِن رَّسُولٍ إِلَّا لِيُطَاعَ بِإِذْنِ اللَّهِ۔ اللہ وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ۔ اے میرا محبوب پیغمبر اگر تہاڈے صحابہ غلطی کر بین، اگر کوئی گناہ کر بین، غلطی کر کے پھر تہاڈے والا جان محبوب اگر تسی بھی معافی منگنا چاہو، اگر کوئی بندہ گناہ کر لوے نا، اللہ اکبر۔ اللہ محبوب جی کی کرنا ہے؟ میرے کلو معافی منگنی ہے۔ اللہ کی ہوئے گا؟ فرمایا معافی منگنا تہاڈا کم میں، معاف کرنا میں رب دا کم میں۔ اللہ اکبر۔ اللہ پھر میرا پیغمبر مانگدا رہا کہ نہیں مانگدا رہا؟ میرا پیغمبر
روندا رہا کہ نہیں روندا رہا؟ اللہ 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 والا کیا ہے؟ اللہ اللہ میرے نبی دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراؤں داریا۔ اللہ اللہ میرے نبی دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراؤں داریا۔ اور کدی منگدا دعاواں بے کے غاراں دے وچ، اور کدی منگدا دعاواں بے کے غاراں دے وچ، کدی روندا اے جا جا کے یاراں دے وچ۔ اور کتنا احساس امت داسی پیر نو ساری عمراں رب نو مناوندا رہیا۔ اللہ اکبر اللہ، کڈی عجیب گل ہے، میرا پیغمبر روندا رہیا ہے، میرا پیغمبر امت واسطے دعاواں کردا رہیا ہے، میرا پیغمبر رب کولو رات نو اٹھ کے روندا رہیا ہے، تے امت سکوٹرا چو بیسریاں کڈ کے تے رولا پاندی پھردی ہے، امت روڈ بلاک کر دی پھردی ہے، امت ملک دا امن خراب کر دی پھردی ہے۔ چاہی دیتا انج سی اسی اینیاں کو نیکیاں کر دے، اسی اینیاں کو نمازاں پڑھ دے، ویکھن والا کہندا واقعی محمد دا امتی جا رہا ہے صلی اللہ علیہ وسلم۔ دعا کرو اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا ذرا، میرے پیغمبر دیاں دعاواں، میرے پیغمبر دیاں، سیدنا حضرت عبد الرحمن بن عوف سب کو رضی اللہ تعالیٰ، حضرت عبد الرحمن بن عوف مکہ چھڑ کے جدو مدینہ دے اندر آئے نے نا، نبی پاک علیہ السلام دے کول پہنچے نے، اللہ میرے آقا فرماتے نے عبد الرحمن دس نارس سے وچ کی پریشانی آئیاں نے، سفر کنج دارے ہے۔ عبد الرحمن آدھے نے محبوب جی سفر تے انج دارے ہے، مکے دے کافرہ بیوی بھی کھولئی، بچہ بھی کھولیا، سامان بھی کھولیا، سارا کچھ کھولیا، محبوب میں کلہ تواڈے کو لا گیا۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر نے دعا کی دیئے، فرمایا اللہ اے میرا یار اللہ عبد الرحمن بن عوف مکے دا تاجر آج مکہ چھڑ کے آگے تیرے دین دی خاطر، اللہ میں محمد دی خاطر مکہ چھڑ کے آگے ہے، اللہ میں دعا کرنا عبد الرحمن دے مال وچ برکتاں پا دے۔ کائنات دے لوگوں نبی پاک نے دعا دیتی ہے، حضرت عبد الرحمن بن عوف نے مدینے دے بازار دے اندر گھی تے پنیر دا کاروبار شروع کر لیا ہے۔ اللہ نے نبی دی دعا وچ کنی برکت رکھی ہے۔ کائنات دے لوگوں حضرت عبد الرحمن جدو فوت ہوئے نے 80,000 دینار چھڑ کے گئے نے، 2,000 اونٹ چھڑ کے گئے نے، 100 گھوڑا اور سونا اتنا زیادہ ہے، لوگ دس دینے اونا اٹا سونے دیا اٹا نو گلہاریا دے نال توڑیا گئے، اور جڑے توڑ دے سن اونا دے ہتھاں تے چھالے پہ گئے، پر سونا اجے نہیں مکیا۔ اللہ اکبر، ایک آندیاں برکتاں نے، اے نبی پاک دیاں دعاواں دیاں برکتاں نے، نبی پاک نے انجا ہاتھ چکے نے، اللہ نو میرے پیغمبر دے ہاتھ چکنے کنے پیارے لگے نے۔ اللہ اکبر، میرے پیغمبر جدو مکہ و مدینے گئے نا، لوگ نبی پاک نو تحفے دے رہے نے، کوئی کی تحفہ دے رہا ہے، کوئی نبی پاک دیان اندر کیڑی خوشی منا رہا ہے، لوگ خوشیاں کر دے پہنے، نبی پاک علیہ السلام نو تحفے پیش کر دے پہنے۔ ایک عورت آئی نبی پاک علیہ السلام دے کول تے جناب اپنے بچے نو لے آکے نبی پاک دے کول آگئی، آندھی محبوب تو آڈے آندھی میں نو بڑی خوشی ہوئی ہے، میں نو بڑا چاچ چڑھے ہے، میں سارے کار وچ نظر ماریے، میں نو کوئی چیز نہیں لبی، تے میرے کول ایک بچہ ہے تے میں آکھیا بھی انو ہی تسی رکھ لو۔ اللہ
اکبر اللہ غریب عورت تے محبوب فرماندے نے بی بی اس بچے دا میں کی کرنا ہے اللہ تے عورت آندی ہے محبوب رکھ لو تواڈیاں جتیاں صاف کرے گا محبوب رکھ لو توانوں وضو کرایا کرے گا محبوب رکھ لو تواڈی جائے نماز بچھایا کرے گا اللہ اکبر اللہ وہ کاڑے دے باسیو جان دے جے کون بندہ ہے سیدنا انس رضی اللہ تعالی عنہ نے انہ دی والدہ نبی پاک کو چھڑ کے گئیاں چلیاں نے تھوڑے دنہ تو بعد ام سلیم آئیے آکے آندی ہے محبوب میرا بچہ صحیح کام کر رہا ہے تواڈی خدمت ٹھیک کردہ پہ ہے کوئی پریشانی تے نہیں تے میرے آقا فرماندے نے بالکل ٹھیک خدمت کردہ پہ ہے تے آندی محبوب پھر میرے بچے واسے دعائی کر دیو میرے بچے واسے کوئی صحابہ اکرام نو لالچ نہیں سی پیسیاں سانو تے بڑا لالچ اسی تے کسے ولیمہ کر لیے نا تے بار کرسی ڈا کے بے جانے میں جو کھا دے کٹ بار ہیں لیکن صحابہ اکرام نو پیسیاں دا لالچ نہیں فرمان دیا نے محبوب دعا کر دیو میرے بیٹے واسے نبی پاک نے ہاتھ چوک لینے حضرت انس واسے 3 دعاواں کی دیا فرمایا اللہ میں تیرا پیغمبر دعا مانگ دا پیاواں اللہ انس سے مال وچ برکت پا دے دوسری دعا کی دیئے اللہ انس سی زندگی وچ برکت پا دے تیسری دعا کی دیئے اللہ سونیا انس سی اولاد وچ برکت پا دے اولاد دے دے اللہ اکبر اللہ اکاڑے دے باسیو نبی دی دعا واسے ہاتھ چکنے نبی نے ہاتھ چک لینے دعا واسے اللہ نے پھر قبول کیویں کی دیئے حضرت انس رضی اللہ تعالی عنہ نے 107 سال دی عمر پا کے وفات پائیے یعنی 100 سال تو بھی زیادہ عمر ہے زندگی وچ برکت پہ گئی پھر اولاد کنی ہے حضرت انس رضی اللہ تعالی عنہ دے جناب زندہ دے وقت آپ دے موجودگی دے وچ نبی پاک نے 2 تریاں تے پوتریاں دی 100 تو اوپر تعداد اولاد دی اور مال دے وچ کنی برکت پئی ہے کائنات دے لوگوں حضرت انس فرماندے نے میں بھی باغ نو پانی لگانا وا لوگ بھی باغ نو پانی لگاندے نے میں بھی باغ تے محنت کرنا وا لوگ بھی محنت کردے نے میں بھی کئی چلانا وا لوگ بھی کئی چلاندے نے لیکن فرق کتنا کوئے مال وچ برکت کنی کوئے فرمان دے نے کائنات دے لوگوں اونا دے باغ سال وچ ایک وری پھل دن دے نے نبی پاک دی دعا دی برکت اتنی ہے میرا باغ سال وچ 2 وری پھل دن دائے اللہ اکبر اے نبی پاک دیاں دعاواں نے اللہ اکبر توجہ کرنا دھرا اے نبی پاک نے دعاواں کیتیاں نے صحابہ واسے میرے پیغمبر ایک صحابی سیدنا عروہ رضی اللہ تعالی نبی پاک نے فرمایا عروہ ایک دینار لے جا اور دینار لے جا کر کے نا اتھو منڈی دے اندروں ایک بکری خرید کر کے لیا حضرت عروہ نے ایک دینار پکڑیا بکری خریدن واسے چلے گئے تے بکری خرید کے واپس آ رہے نے رسے وچ ایک اور بندہ مل گیا انہیں آکھے یار بکری بڑی سونی ہے تو انج کر رہا 2 دینار میں تو لے لے تے بکری مینوں دے دے انہیں کہا ٹھیک ہے رکھ لو تسی 2 دینار دے دو بکری انہوں دیتی پھر بازار وچ چلے گئے اور جا کے اتھوں پھر ایک بکری خریدی اور 1 دینار آ کے نبی پاک علیہ السلام نے آکھیا نبی جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے بکری جے تے اے تو ہاڈا دینار نبی پاک حیران ہو گیا فرمایا میں تینوں تے 1 دینار دیتا سی بھی بکری لایا تے تو دینار بھی لایا ہے بکری بھی لایا ہے فرمایا سارا واقعہ سنایا نبی جی انجن جو ہے میرے آقا فرماندے نے عروہ میرے تیریاں 2 چیزاں بڑیاں پسند آئیاں نے ایک تیری امانت پسند ہے یہ ایک تیری تجارت پسند آئی ہے نبی پاک امانت ساڑھی تے تربیت انجدی ہو گئی نا ساڑھے چھوٹے چھوٹے بچیاں نو بھی امانت دا خیال نہیں رہ گیا میرے استاد محترم فرماندے نے کہ میں نا ایک بچے نو بلایا تے بابا کافی پرانی گل ہو تو نان سی نا جرا نان اے ہوندا سی 4 روپیاں تے میں انہوں آکھیا بھی اے 5 روپیے لے جا
ते जाके मैनू एक नान लिया के दे, ते 1 रुपया तू खर्च लई, 4 का नान ले आई। वो चला गया, अपना रुपया खर्च खुर्च लिया, ते वापसी आके कहता जी नान 5 का हो गया, नान 5 का हो गया। अपना रुपया साइड ते ला लिया, ते कहता भी नान 5 का हो गया। अल्लाह अल्लाह अल्लाह, तवज्जो करना, जरा गौर करना। अल्लाह नबी पाक हजरत उर्वा ने अमानतदारी दी है, ते नबी पाक नू फरमाते ने महबूब मेरे वास्ते दुआ कर दियो, दुआ कर दियो। मेरे पैगंबर ने दुआ की दी है, फरमाया अल्लाह उर्वा दे माल विच बरकतां पा दे। कायनात दे लोगों, हजरत उर्वा फरमाते ने नबी पाक दी दुआ तो बाद अगर मैं मिट्टी दा भी कारोबार कीता अल्लाह ने उहदे विच भी मुनाफा दे छड़िया है। और फरमाते ने एक दिन मैं कूफे दे बाजार विच तिजारत कीती है, उस दिन अल्लाह ने 40,000 दिनार दा मुनाफा दे छड़िया है। यारो दिनार दी गल हो रही है, पता जे अज दिनार किन्ना है? ये जनाब 300 दा 1 दिनार बनदा है। अल्लाहु अकबर, अल्लाह इन्हें बरकता नबी पाक दिया, इन्हें दुआ दिया बरकता। अल्लाह अगे तवज्जो करना जरा, मेरे और तुसा दे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे पैगंबर सफर ते जा रहे ने, आपको भुख लग गई है। आप फरमाते ने हुरैरा, अबू हुरैरा कुछ खान नू लेके आना। सैयदना अबू हुरैरा ने एक थैला पकड़िया है, उस थैले दे अंदर तोशे दे अंदर खजूरा ने नबी पाक दे सामने ले आके रख दिता है। नबी पाक ने आप भी खादा है, अपने सहाबा नू भी खिलाया है। अल्लाहु अकबर। खान तो बाद नबी पाक फरमाते ने अबू हुरैरा ए थैला, ये जेड़ा तोशा थैला वापस ले जाओ। हजरत अबू हुरैरा फरमाते ने महबूब कल्ला थैला नहीं, नाल दुआ भी कर दियो, महबूब दुआ भी कर दियो। नबी पाक ने दुआ कर दी है, अल्लाह अबू हुरैरा दे माल विच बरकत पा दे। और फरमाया अबू हुरैरा इस थैले विचों खजूरा कट दे रहना है, पर इनू उल्टिया नहीं करना। कायनात दे लोगो, तुहानू पता है नबी दी दुआ विच कितनी बरकत पै गई है। नबी ने दुआ कीती है। हजरत अबू हुरैरा फरमांदे मैं नबी पाक दे दौर विच भी खजूरा कड्डियां खादियां, सदका भी दिता, आप भी खादा। अबू बकर दा दौर आया है, मैं खजूरा खादियां भी, सदका भी कीता। उमर दा दौर आया, सदका खादा भी ते कीता भी। फिर हजरत उस्मान दा दौर आया है। कायनात दे लोगो, अबू हुरैरा फरमांदे ने अबू हुरैरा जी तुसी किन्नियां को खादियां ने, किन्ना को सदका कीता है? फरमांदे ने कई कई मौकियां ते मैं पता नहीं किन्ने किन्ने वसक खजूरां दे सदका कीता है। कायनात दे लोगो, तुहानू पता है एक वसक विच किन्ने सा हुंदे ने? एक वसक विच 60 सा हुंदे ने। एक सा तकरीबन 2.5 किलो दा हुंदा है। हजरत अबू हुरैरा फरमांदे ने यानी 100 तो 100 किलो तो ज्यादा ज्यादा मैं खजूरां दा सदका भी कीता है। जदों हजरत उस्मान दा दौर आया है, हजरत उस्मान शहीद होए ने, मैनू गम इतना हो गया, मैं दौड़िया गम दे अंदर, तोशा मेरे कमर ते बनया है, तोशा गुम हो गया। फरमांदे ने गुम जरूर हो गया है, पर नबी पाक दी दुआ सी, खजूरा अजे नहीं सी मुकिया, तोशा दान गुम हो गया है। ए नबी पाक अलैहिस्सलाम दिया दुआवां ने। अल्लाहु अकबर, अल्लाह तवज्जो करना, गौर करना जरा, मेरे और तुसा दे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, आका दा नाम आवे दरूद चुपना रिया करो, फिर पढ़ लो जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे आका फरमाते ने अल्लाह ने हर नबी नू एक एक दुआ इंज दी दिती है, जेड़ी दुआ कबूलियत दी दुआ है। फरमाया हर नबी ने मांग लई है, अल्लाह ने एक दुआ इंज दी रखी है, जेड़ा नबी जदों करेगा अल्लाह कबूल कर छड़ेगा। फरमाते ने हर नबी ने कर लई है, हजरत नूह पैगंबर ने कर लई, हजरत आदम पैगंबर ने कर लई,
حضرت ابراہیم پیغمبر نے کر لئی, حضرت زکریا پیغمبر نے کر لئی, سارے کر لئیے میں سام کے رکھ لئیے. محبوب کیوں رکھی, سام کے کیوں رکھ لی؟ فرمایا تو ہاڈے واسطے, میرے امتیوں تو ہاڈے واسطے, اور شہریوں پینڈوں تو ہاڈے واسطے. کیوں لڑائیاں کر دیو, آپت دے اندر مرن ڈیو, میں تو ہاڈے واسطے دعا سام کے رکھیے. محبوب جی کدو کرو گے؟ اللہ اکبر, اللہ توجہ کرنا درا. میرے آقا فرما دینے ایک دعا میں سام کے رکھ لئیے, میں کدو کرانگا جدو آسمان ڈڑم کر کے زمین تے ڈگ پے گا. کائنات دے لوگو جدو زمین میں دڑانا پہ جان گیا, سمندرہ میں اگا لگ جان گیا, ماں بیٹے دے نہیں بنے گی, بیٹا ماں دا نہیں بنے گا, ہر بندے نو اپنی اپنی پہ جائے گی. کائنات دے لوگو اللہ تعالیٰ دا عرش 8 فرشتیاں نے چکیا ہوئے گا, انج لگ جائے گا عرش, اور فرمایا جائے گا لے آؤ جنت کے دوزخ نو سامنے لے کے آؤ نا. میرے آقا فرماتے نے ہر بندہ ڈول جائے گا, ماں کہے گی اللہ مینوں بچا لے, میرے بچے دی کوئی فکر نہیں. اللہ بچہ کہے گا اللہ مینوں بچا لے, میری ماں دی کوئی فکر نہیں. ہر بندہ کہے گا حضرت نوح پیغمبر کہن گے اللہ مینوں بچا لے, ابراہیم کہن گے اللہ مینوں بچا لے, صالح پیغمبر کہن گے اللہ مینوں بچا لے. فرمایا جدو سارے کہن گے اللہ مینوں بچا لے, میں سجدے وچ پہ کے کمانگا اللہ میں کہنا وا میری امت نو بچا لے, میری امت نو بچا لے. اللہ اکبر, اللہ محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا جان رب سے کیا مانگتے ہیں. اللہ اکبر, الہی کرم کر دے امت پہ میری, بس اس کے سوا اور کیا مانگتے ہیں. اللہ کائنات دے لوگو اوکاڑے دے باسیو بڑیاں غلطیاں نے, بڑے گناہ کر لینے, رب دے سامنے کھلون لگیا شرم تے آئے گی. اللہ اکبر. اور میں نو کتھے یاد آئے مولانا احسان الہی شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے سن کائنات کے لوگوں بڑی غلطیاں ہیں, ہم نے بڑے گناہ کیے ہیں, ہمارے پاس نیکیاں اتنی زیادہ نہیں ہیں. کل قیامت کا دن ہوگا, اللہ کے دربار میں جائیں گے اور کہیں گے اللہ ہم اپنا دامن پیش کرتے ہیں, ہم نے بہت غلطیاں کی ہیں, بہت خطائیں ہیں, لیکن اللہ بات پکی ہے, نہ ہم نے تجھ سے بے وفائی کی ہے, نہ تیرے محمد سے بے وفائی کی ہے صلی اللہ. اللہ سانو بڑے تانے دیتے گئے, لوگاں نے بڑا کچھ آکھیا, اسی روڑاں تے نکلے تسی کیوں نہیں نکلے, اسی رولا پایا تسی کیوں نہیں پایا, اسی اے کام کیتا تسی کیوں نہیں کیتا. اللہ بڑے تانے پہنے. اور یارو میں اختلافی بات نہیں کرنا چاہتا, کسے ویر دا دل نہیں دکھانا چاہتا, اسی کیویں رولا پاندے, اسی کیویں روڑ بلاک کر دے. فاطمہ روندی پئیے, نبی پاک دی بیوی عائشہ روندی پئیے. اللہ اللہ دے دربار میں جاواں گے, آکھاں گے اللہ بڑیاں غلطیاں نے, بڑیاں خطاواں نے, لیکن نہ تیرے نال بے وفائی کیتی ہے, نہ تیرے نبی نال بے وفائی کیتی ہے. انشاءاللہ ساڈا محبوب ضرور سفارش کرے گا, سفارش کرن دی دیرے اللہ ساڈے بیڑے پار کر چھڑے گا. اللہ کہو انشاءاللہ. اللہ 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 اکبر. اللہ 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 والا کیا ہے, آپ جدھر سے گزرے پتھر بول پڑے, آپ جدھر سے گزرے پتھر بول پڑے, مٹھی میں ابو جہل کے کنکر بول پڑے. بڑا پیارا جملہ, توجہ نال سننا ہے جملے نو. اللہ اللہ کہ میری خطائیں کر دے گا اللہ معاف, میری خطائیں کر دے گا اللہ معاف,
جب میری خاطر شاف محشر بول پڑے، جب میری خاطر شاف محشر بول پڑے۔ اللہ اکبر اللہ، اے جی نبی پاک دیا دعاواں۔ ہن تسی آکھو گے بھی اے تے نبی پاک دیا دعاواں نے جیڑیاں صحابہ واسطے نکلیاں نے، تے سانو کیڑیاں کیڑیاں دعاواں نے، اسی کی کریے ساڈے واسطے کیے؟ آؤ سارے نبی پاک دیاں دعاواں لے لو، آؤ سارے نبی پاک دیاں دعاواں لے لو۔ کیویں لیڑیاں نے؟ اللہ اکبر اللہ، توجہ کرنا ذرا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم صاحب تو پہلی دعا میرے نبی نے کنہ دیتی ہے، فرمایا نظر اللہ عبدال سامی مقالتی۔ اللہ اکبر اللہ، میرے آقا فرماتے نے اللہ جیڑا بندہ میری حدیث پڑھ دائے، حدیث نو اگے پہنچا دیندہ ہے، حدیث پڑھ دائے، حدیث سے عمل کر لیندہ ہے، اللہ اس بندے دا چہرہ خوش باش رکھی، اللہ اس بندے نو جناب خوش رکھ دیوی۔ اللہ اکاڑے دے باسیو اگر لینا چاندے جے نبی پاک دیا دعاواں، اپنے بچیاں نو قرآن پڑھا دیو، اپنے بچیاں نو نبی پاک دی حدیثہ اللہ حافظ بنا دیو۔ اللہ اکبر۔ اور میرے محترم بھائیو تسی دیکھ دیو چہرہ کندہ خوش نہیں ہوندا جنوں کھانو کچھ نہ لبے، جندے گھر وچ پریشانیاں ہوون، جندے گھر وچ لڑائی ہووے۔ دیکھو اللہ دا دین سنان والے، قرآن سنان والے، میں تانوں وکھا سکنا سکولاں دی تعلیم دے بارے، میں تہانوں ادعوے نال بات کہہ سکنا۔ ایم اے دے جناب ایف اے دے سٹوڈنٹاں انہاں اپنیاں سندا پکڑیاں، بی اے دے سٹوڈنٹاں اپنیاں سندا پکڑ کے پتہ نہیں کتھے کتھے جا کے جوب لپنی چاہیے، انہاں نو نہیں ملی، انہاں جا کے احتجاج کیتے، رور بلاگ کیتے، ساڑی نوکری دا مسئلہ ہے، اسی پڑھائی کیتی ہے، لیکن میں اگے بھی بات کرنا وا، آج بھی بات کہاں گا۔ اور میرے اکاڑے دے باسیوں دیکھو سن 47 تو لے کے آج تک کسے حافظ قرآن نے رور بلاگ کیتا ہوئے، کوئی احتجاج کیتا ہوئے، میں نو روٹی نہیں ملتی، میں نو کپڑا نہیں ملتا، میری نوکری دا مسئلہ ہے، کدی نہیں ویکھو گے کسے علماء کرام نے اس واسطے احتجاج کیتا ہوئے میں نو کھانو کچھ نہیں لبدا۔ اور قیامت دیاں کندہ تک کرنگے بھی نہیں، کیوں نہیں کرنگے؟ اللہ فرمان دینے حافظ قرآن، قرآن سنانا تیرا کام میں، میری روٹی دا بندوبست کرنا میرا کام میں۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا ذرا، اپنے بچیاں نو قرآن دا کاری بنا گئے نہ کیا کرو مدرسیاں میں چھپا کے روٹیاں نہیں لبھن گیاں، ساڑھے بچے بھوکے مر جان گے۔ اللہ اکبر اللہ، انج دیاں سوچا جالا والیاں نہ سوچیا کرو، ٹھیک ہے سکول دی تعلیم بھی دلواؤ، نال کم از کم بچیاں نو قرآن بھی پڑھنا سکھا دیو۔ اے کملیا اے کتھے رہنیاں نے ڈگریاں، تو تے کبڑی وار جانا ہے، جے تیرے بچے نو قرآن نہ پڑھنا آیا، جناد دیا دعاواں نہ آیا تے کی بنے گا؟ اللہ اکبر اللہ، ایک دعا ہو گئی تے دوسری دعا نبی پاک نے تاجرانو دیتی ہے، کنہ نو پلا دکاندارانو دعا دیتی ہے۔ آج لکھ کے لے جو اس دعا نو، نبی پاک نے کیڑی دعا دیتی ہے، اسی بڑے اعلان سنے نے، آج فلا جگہ تے اینے پاؤنڈ دا کیک کٹیا جانا ہے، آج ایتھے اینیاں دیگا لتھ جان گیاں، آج ایتھے اینے جلسے ہو جان گے۔ میرے محترم بھائیو میں اگے بھی اے بات کیتی ہے، ہون بھی اے بات کراں گا، میں کسے دا دل نہیں دکھانا چاہندا، کسے نو جنام رفر نہیں کرنا چاہندا، میں علل اعلان کہنا چاہنا۔ دیکھو نبی پاک علیہ السلام دی ملاد دی خوشی
ہر بندے نو خوشی ہے، سانو بھی خوشی ہے، تہانو بھی خوشی ہے، لیکن دیکھو اسی بڑا کچھ کیتا ہے، کتے ٹول بجائے سارے کم کیتے نے، کنیاں کو بندیاں آکھیا ہے نبی پاک دی ولادت دا دینے، آج اسی 5 نمازیں ہی پڑھ لئیے، آج اسی روزہ رکھیے، آج کوئی نیکی دا کم کر لئیے۔ ٹھیک ہے میرے محترم بھائیو، میں کسے بندے نو اگر کوئی بریلوی بھائی بیٹھا ہے، اگر کوئی دیوبندی بھائی، اگر اہل جیڑے بھی بیٹھے ہو، میں تو انہوں ایک درس دینا چاہنا، ایک سبق دینا چاہنا، ہاتھ جوڑ کے کہنا چاہنا، اپنی اولاد نو برباد نہ کرو، اینا جلوسان دی اندر، اینا روڈ بلاک کرن دی اندر۔ دیکھو گالتے اتنی ہے نا، نبی پاک دی ولادت دی خوشی، کیا نبی پاک ایک کہہ کے گئے سن کہ میری ولادت دی خوشی وچ روڈ بلاک کر دیا جے، امت دا امن خراب کر دیا جے، میرے جان تو پٹاکے تے شلیاں چلایا جے؟ مینو اللہ دی قسم ہے، میں اپنی اکھاں نال ویکھیا ہے، لوگاں نے کعبہ بنایا ہے، بیت اللہ بنایا ہے، اور بیت اللہ دے اگے ٹول بجا رہے نے، خانہ کعبہ دے اگے گندیاں گندیاں فلماں تے جناب ڈرامے کر رہے نے، مجرے چلتے پینے۔ اگر ایک کافر بندہ توہین کرتا ہے تو ہانو پتہ ہے کل پرسوں دی اندر فلسطین دی اندر مسجد اقصی تے انہاں حملہ کرن دی کوشش کیتی ہے، جو بھی کیتا، لیکن دیکھو او کافر نے اسی مسلمان بن کے بیت اللہ نو گلیاں وچ بنا کے خانہ کعبہ نو بنا کے اندے کے ٹول بجاندے پھر دیا۔ میں نے دسو اندے اندر کوئی اختلافی بات تے نہیں دی، کوئی بندہ اٹھ کے کہے ساڑھے بچیاں دا مستقبل خراب ہو رہا ہے، یارو میں کسی دا دل نہیں دکھانا چاہتا، میں سبق دینا چاہنا۔ اے بزیدہ گاؤں دے اندر تقریر سے اسے دن اور اوتھو دے لوگا مولوی مشتاق سامنے دسیا، کہنے لگے ساڑھی مسجد دے اگرو جلوس نکلے ہے، سانو گالیاں بھی دیتیاں گئیاں، اسی صبر کر لیا ہے، اسی کچھ نہیں آکھیا، اسی چپ کر کے بیٹھے رہے ہاں۔ اگر کوئی بریلوی بھائی آیا ہے، میں انہوں دعوت دینا چاہنا، اپنے بچیاں نو انہا جناب شور دے کلو محفوظ کر لو، انہا جلوسان دے کلو محفوظ کر لو۔ سانو بھی خوشی ہے نبی پاک دیان دی، اگر انی خوشی سی نبی پاک دیکھو جڑا پیدا آیا انہوں بھی تے خوشی ہے کہ کوئی نہ۔ نبی پاک نے سوار نو کی رکھیا، نبی پاک نے سوار نو روزہ رکھیا ہے، اسی بھی روزہ رکھ دے تھانے تاکہ سانو کشمیر دے مسلمان یاد رہیں دے، اسی روزہ رکھ دے تاکہ پتہ لگ دا ساڑھا نبی سانو کی دعوت دے کے گیا ہے، ساڑھا نبی سانو امن دی دعوت دے کے گیا ہے، اسی ٹول کھڑکان دے پھرنے ہیں۔ دعا کرو اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، ذرا غور کرنا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، آقا دا نام درود پھر پڑھ لو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اے میرے نبی دیا دعاواں نے ہن تسی آکھو گے دیکھو نبی پاک نے تیسری دعا کی نواز کی دیئے، نبی پاک فرماندے نے اللہ جنوں تو میری امت دا حکمران بنا دے، لیڈراں واسطے دعا نبی پاک نے کی دیئے۔ میرے آقا فرماندے نے اللہ جیڑا لیڈر میری امت تے نرمی کرے اللہ تو اندے تے نرمی فرما۔ اللہ اکبر، ان تسی آکھو گے دیکھو لیڈرہ نے بھی دعا لے لی، ہر بندے نے دعا لے لی تے اسی کی کریے جڑے تینہ چو کوئی نیو کی کرن، اللہ سارے دعا لے لو نبی پاک دی، آج ہی لے لو، آج ہی دعا لے لو نبی پاک دی۔ دیکھو نبی پاک علیہ السلام نے دعا کی دیئے، آقا فرماتے نے اللہ اکبر جیڑا بندہ صلی قبل العصری، عصر دی نماز تو پہلا 4 رکعتاں پڑھ لیندے، کنیاں پلا اسی نماز ہی جماعت نہ نہیں پڑھ دے ہیں، اسی کہیں نا یا نماز پڑھ جی ٹائم ہی کو نہیں لبدا جی ہے، اسی بڑے کاروبار اندر پھسے ہوئے ہیں جی بس ٹائم ہی نہیں لبدا، میں انج ہو گیا، میں انج ہو گیا۔ ایک کملیا صحابہ کرام دے کاروبار نہیں سن،
وہ क्या मतलब बैठे रहते सन वेले सारा कुछ करते सन। वेखना जरा दुआ ले लो नबी पाक दी। आका फरमाते ने अल्लाह जेड़ा बंदा असर दी नमाज तो पहला 4 रकात पढ़ लेंदा है, अल्लाह मैं नबी दुआ करना वा अल्लाह तू उहदे ते रहमतां नाज़िल फरमा दे। अल्लाहु अकबर। अल्लाह इन्हें नबी पाक दियां दुआवां और नबी पाक ने दूसरी दुआ की दी है जल्दी जल्दी। अल्लाह फरमाते ने अल्लाहुम्मा बारिक ली उम्मती फी बुकूरिहा। ऐ अल्लाह वेखो काड़े दे बासियो असी हर बंदे पीछे लगे फिरने आ। कोई मौलवी गल कह दे उहदे पीछे लग जाने आ, कोई पीर कह दे उहदे पीछे लग जाने आ, कोई बंदा कहे फरोदा नग लब लै तू ठीक हो जाएगा उहदी गल मन लैने आ, कोई कहे तवीज लिख लै तेनू बिल घट आएगा असी उहदे पीछे लग पैने आ। तवीज़ां दे पीछे फरोदे नग पीछे लगन वालिओ आओ मैं अज तुहानू सबक देवां। नबी पाक दा दर्स याद करके ले जाओ, नबी पाक दी दुआ लिख के ले जाओ। अल्लाहु अकबर। नबी पाक ने फरमाया जेड़ा बंदा सुबह दी नमाज टाइम उठ पैंदा है, फजर दे वक्त उठ पैंदा है, उठ के नमाज पढ़दा है, उठ के कुरान दियां तिलावतां करदा है। कायनात दे लोगो साडियां रातां ते बिसरियां ते गुजर जांदियां ने, साडी फजर ते जनाब बिस्तर दे अंदर लुकिया छुप जांदी है, लेकिन वेखो ना नबी पाक ने किड्डी दुआ कीती है। अल्लाहु अकबर। नबी पाक फरमाते ने अल्लाह मैं नबी दुआ करना वा जेड़ा फजर दे वक्त उठे उठ के नमाज पढ़े कुरान दी तिलावत करे अल्लाह उहदे ते बरकतां नाज़िल फरमा। अल्लाहु अकबर। अल्लाह। और नबी पाक ने हदीस अंदर आंदा है जेड़ा मर्द अपनी जनाब औरत नू अपनी बीवी नू उठांदा है नहीं उठदी ते उहदे ते पानी दे छिट्टे मारदा है, आंदा उठ तहज्जुद दा टाइम हो गया है, उठ नमाज दा टाइम हो गया। अगर मर्द नहीं उठदा औरत ने मुंह ते छिट्टे मार दिए प्यार दे नाल। अल्लाहु अकबर। उठ तहज्जुद दा टाइम हो गया है। मेरे आका फरमाते ने अल्लाह उस जोड़े ते भी बरकतां नाज़िल फरमा। अल्लाह ले लो दुआवां आज ही ले लो, असर दी नमाज दे वक्त 4 रकात पढ़ लो, सुबह नु फजर दा बंदोबस्त कर लो। अल्लाहु अकबर। अल्लाह। तीसरी दुआ नबी पाक ने की दी है। अल्लाह मेरे आका फरमाते ने अल्लाह जेड़ा बंदा सुबह दे वक्त मेरे ते 10 वारी दरूद पढ़दा है, रात नू दरूद पढ़दा है, अल्लाह मैं नबी दुआ करना वा अल्लाह उन्हां ते रहमतां नाज़िल फरमा। ओ काड़े दे बासियो नहीं लोड़ किसे पीछे जान दी, मैं हाथ बन के फिर कहांगा ओ मेरे बरेलवी भाइयों जेड़े भी आयो इन्हां जाहलियत विचों निकल जाओ, अपने बच्चियां दी जिंदगी खराब ना करो। कुछ नहीं लभदा रौला पाण नाल, कुछ नहीं लभदा, एक रब कोलों मंग लो रब तुहाडे काम आसान कर छड्डेगा। जदों रब कोलों मंगोगे रब तुहाडी हर दुआ कबूल करेगा। मुस्नद अहमद इमाम अहमद रहमतुल्लाह अलैह ना एक बंदा आया दरवाजा खड़काया, हजरत इमाम अहमद बाहर आए कह लगे खैर है, कहता जी दुआ कर दो मेरी मां नू फालज है ते जरा दुआ कर दे, मैनू पता लग गया भी तुसी मुस्तजाब दावत हो, रब तुहाडी दुआ कबूल कर लैंदा। किसी को दुआ करा लेनी चाहिए, नेक बंदे को दुआ कराने वास्ते आया ते इमाम साहब फरमाते ने तैनू किने आख्या जेड़ा नेक बंदा हुंदा ना अपनी नेकी नू छुपांदा है ज्यादा, साडे ते हाल ही ना, साडे को बंदा हज करके आए ना वापसी आ के कोई बंदा हज ही ना कवे ते सोचन लग पैंदा पता नहीं हज होया कि नहीं होया है, किसी ने सानू हज ही नहीं किया या फेसबुक ते चाड़दा भी मैं हज करके आया है। लेकिन वो वेखो उन्हां दी ईमान किदे फरमांदे कि मैं ना आख्या भी यार तेनू किने आख्या जा किसी और को करवा, ते बंदा वापस आ गया ते अगे जांदा जांदा इमाम अहमद रहमतुल्लाह अलैह दी मां टक्कर पई ते रोंदा पिया ते ओ पुछदी है बेटा की गल है, फरमाते ने कि मैनू पता लगा तुहाडा जेड़ा बेटा है ना अल्लाह दी दुआ बड़ी कबूल करदा है ते मैं ते दुआ देन लैण वास्ते आया था, उन्हें दुआ ही नहीं कीती ते आप दी वालदा फरमांदी है बेटा जा मैनू पता लग गया उन्हें दुआ कर छड्डी, तेरी मां वास्ते उन्हें दुआ कर छड्डी है क्योंकि सिर्फ जाहिर नहीं सी करवाना चाह रहे अल्लाह। ते ओ बंदा कहंदा है मैं गया वां मेरी मां नू फालज सी, जदों दरवाजा खड़काया है दरवाजा ही मेरी मां ने खोलिया है।
اللہ نے نہیں برکت پا دیتی ہے دعا دے اندر۔ اور یارو جدو رب کولو منگو گے کوئی لڑائی نہیں، اے فرقے بادیاں، میں وہابی، تو بریلوی، تو دیوبندی، اپنی اولاد دی زندگی ترباہ کر دے پئے ہو۔ تسی تے مر جانا ہے، چلے جانا ہے دنیا تو، جنی دیر تک تو ہاڈی اولاد رہ گی کیا جلوس نکال دی رہ گی، کیا رولا پاندی رہ گی، روڈ بلاک کر دی رہ گی؟ نہیں، آپ نے بچیاں نو قرآن و حدیث کا حافظ بنا دیو۔ اللہ کے دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ مینو اور تہانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔